جی میرے بھراؤ، مترو، ویرو، کی حال اے تہاڈا؟ تے جناب تہاڈا سواگت اے۔ مہربانی تہاڈی، تسی مینوں پیار دیندے او، محبت کردے او۔ جناب، اج میں نکلیا تے ایہہ جوار جناب جیہڑی اے سپر نیپئر اے، گروتھ ایہدی بہت زیادہ اے۔ تسی ویکھ سکدے او، ایہہ جناب ایہدا قد جیہڑا اے فی الحال تقریباً 10 فٹ اے۔ تے پچھوں جناب ایہہ ویکھ سکدے او تسی، ایہہ جناب بڑے تیزی نال ایہہ پچھوں ایہدی جیہڑی پھوٹ اے دوبارہ پھٹ رہی اے۔ تے ایہدے نال جیہڑا نا اک کہیا جا رہیا کہ جدوں ایہہ چھوٹی چھوٹی ہوندی اے نا، اودوں کھوائی جاوے تے ایہدا بڑا فائدہ ہوندا اے۔ تے ایہہ ہن ایتکی ایکسپیرینس کراں گے کہ ایہدا کی فائدہ ہوندا اے۔ باقی ایہہ جناب ایہہ جل ککڑ، جل ککڑ دا گھر اے۔ جل ککڑ دے، ایہنوں پنجابی جل ککڑ ای سددے نیں، پتہ نئیں لوک ایہنوں کی کہندے نیں۔ ہنے اڈ کے گیا سی، اوہدا گھر تہانوں وکھانا چاہنے آں۔ وچ کوئی چیز نظر آندی کہ کوئی چیز ہے یا نئیں ہے۔ کیمرہ تسی ویکھ سکدے او، میرا خیال اے انڈے ہے نیں، انڈے ہے نیں بالکل۔ ایہہ جل ککڑ دے بچے نکلن گے، ایہہ وی تہانوں وکھاواں گے۔ ایہہ جل ککڑ دا گھر اے، اک ایہہ جل ککڑ دا گھر اے جناب، تسی ویکھ سکدے او جوار دے وچ بنیا سی۔ اک ایہنے ایتھے وی ٹرائی کیتی سی، لیکن ایہہ مکمل نئیں ہویا، ایہہ چھڈ تے سی۔ ایہہ جل ککڑ دا گھر سی پہلے، اوہ مکمل اے۔ ایہہ جناب پودا چھڈ دتا گیا صرف جل ککڑ دے گھر دی وجہ توں۔ تسی ویکھ سکدے او لنڈے منڈے کتے وی پھردے نیں ایتھے۔ ایہہ پاکستان دے پنجاب دا اک کلچر اے جناب، دیسی کلچر جناب تہانوں وکھایا جا رہیا۔ جیہڑی زندگی نا پنڈاں دی، بڑی چنگی زندگی، بڑی ستھری تے سادی تے دیسی تے قدرتی تے خالص۔ ایہہ جناب سپر نیپئر دا کھیت اے، وچ پھردے آں۔ ایہہ جناب جیہڑے شہراں والے لوک نیں، جنہاں نوں پتہ نئیں اے کہ دیسی زندگی کس ٹائپ دی ہوندی، ایہہ جناب زندگی دیسی ٹائپ چ اے۔ کوئی ٹینشن نئیں، کوئی پریشانی نئیں، کوئی مسئلہ نئیں۔ ایہہ جناب چھاپے لتھے نیں ایہناں درختاں نالوں۔ اور ایہہ جیہڑا نا بالن اے، تسی ویکھ سکدے او، سپر نیپئر دا کھیت اے۔ ایہہ جناب سمبلاں نیں۔ شہر دے لوکو، ایہہ ویکھو سمبل دا درخت اے، ایہہ جناب سمبل اے۔ ایہہ نال مکی دی فصل اے۔ ایہہ جناب سمبل نوں کنڈے بڑے ہوندے جی۔ ایہہ تسی ویکھ سکدے او، بڑے موٹے۔ چھوٹے چھوٹے اسی ہوندے سی نا، تے اسی ایہہ کنڈے جیہے توڑ کے تے ایہناں جناب نا منہ چ رکھ لینا تے کہنا جناب، ایہدے چ اک نا لال جیہا مادہ نکلدا اے۔ تے کہندے سی کہ جناب پان کھا رہے۔ تے ایہہ نال گندم دا کھیت سی جیہڑا کٹیا گیا۔ ہن جناب ایتھے اگلی فصل ویکھاں گے کیہڑی ہوندی اے۔ اک میں جناب تہانوں اک بڑی جیہڑی دیسی بوٹی ہوندی نا، لوک پیندے نیں درباراں تے جا کے، اوہ میں تہانوں پودا جو وکھانا اے۔ ایہہ جناب دیسی بوٹی دا پودا۔ ایہہ لو جناب، ایہہ دیسی بوٹی چ ایہنوں جناب رگڑیا جاندا اے تے ایہدے پتیاں نوں، تے اس بعد جناب ایہہ نا لوک درباراں تے بڑے شوق نال پیندے نیں۔ ایہہ جیہڑا بی اے نا نال، ایہہ بی، ایہہ وی اک بڑا نا کہندے نیں کہ اک نشہ ایہدے نال تیار کیتا، ایہنوں سددے نیں گانجا۔ ایہہ جناب گانجا کیویں تیار ہوندا، میں تہانوں دس دینا۔ ایہہ جناب ایہہ بوٹے نوں وڈھ لیا جاندا اے۔ ایہنوں وڈھ کے جناب ایہنوں نا سائے تے رکھ دتا جاندا اے۔ سائے تے رکھن توں بعد ایہنوں جناب، ایہدا جیہڑا بی اے نا، ایہنوں اک دفعہ نا جھاڑیا جاندا اے۔ جھاڑن توں بعد جیہڑا بی تھلے ڈگ پیندا نا، اس توں بعد جیہڑا نا اوہنوں پیتا جائے تے بڑا اک ہیوی نشہ ہوندا اے۔ اسی تاں کٹ کٹ کے سٹ دتی اے تاکہ نہ ضائع ہو جائے، لیکن ایہہ جیہڑی چیز نوں ختم کرنا چاہیے، اوہ ختم جلدی نئیں ہوندی۔ ایہہ جناب جیہڑا نا، ایہہ کافی زیادہ تعداد نال ہے بنیاں تے کھلوتی ہے، لیکن ایہہ کہ جیہڑا نا، ایہہ گانجا جناب ایندا تے بوٹی تے جناب برے حال نیں۔ ایہہ اوہ لوک جیہڑے وچارے درباراں تے پیندے نیں نا، اوہ فیر لبھدے نیں انہاں چیزاں نوں، لیکن اوہ فیر لبھ وی لیندے نیں ویسے۔ ایہہ جناب سپر نیپیئر دا کھیت سی تے ایہہ جناب پچھے تیار ہے۔ پچھے نا آلی سٹی جا رہی تاکہ نا اینوں، ایندی عمر بڑی، 12-13 سال کہ 18 سال ایندی عمر ہوندی ہے۔ ایندا قد جناب تقریباً کہندے نیں کہ 18 توں 20 فٹ ہوندا ہے۔ ایندی کوئی شک نہیں، جھوٹ آلی کوئی گل نہیں۔ ایہہ سپر نیپیئر دا جناب پچھے پھٹ رہی ہے۔ تے جناب، امید کردا تہانوں ولاگ چنگا لگیا ہونا۔ تہانوں ایہہ چیزاں گائے بگائے پنڈ دی پوری رہت بہت۔ اک چیز ہور تہانوں وکھانا چاہ رہیا۔ ایہہ اوہ دھڑ ہے۔ اینوں دھڑ، پنڈاں دے وچ نا ویکھو، ہر چیزاں دا اک ناں ہے۔ ایہہ دھڑ ہے۔ ایہہ جناب توڑی جیہڑی نا، ایہہ تھریشر کر کے، کرش کرن توں بعد ایہہ جیہڑی ڈھیری اینوں پراپر بنایا جاندا ہے تے ایندے اتے نا مٹی نال لپائی کیتی جاندی۔ تاں ہن ایہہ جناب محفوظ رہوے گی پورا، بھاویں 2 سال پئی رہوے، رولا ہی کونی۔ تے ایہہ جناب اینوں سددے نیں دھڑ۔